الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریا حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے لاکھوں کروڑوں درود و سلام ہو کہہ دو آمین. انشاءاللہ نہایت ہی مختصر وقت دے اندر میں اج دے موقع دی نسبت دے حوالے نال شان قرآن دے مقام قرآن بلندی قرآن اور قرآن کے چیز دا اعلان کر رہا ہے انشاءاللہ اے دے حوالے نال گزارشات کراں گا. اللہ کولو دعا ہے اللہ ذوالجلال مینو اپنے قرآن جو حق سچ بیان کر کے میرے سمیت اسا احباب دا سماعت فرمانا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. اور تقریباً 10-15 دن تو زیادہ عرصہ ہو گیا دن رات میں نو جاگ دیا مسلسل طبیعت گردیاں دا پریشن کرایا بس ایسا رہی ہے. دعا کرو اللہ میں نو قرآن مجید پڑھنے دی توفیق عطا فرمائے تاکہ میں اللہ دا زیادہ قرآن ہی پڑھا. آمین. دلال نے فرمایا عام دنوں دے اندر انسان قرآن مجید دا ایک لفظ ادا کردا ہے الف لام میم تین لفظ پڑھدا ہے اللہ ذوالجلال تین نیکیاں عطا کردا ہے. اگر انسان رمضان المبارک دے مہینے دے اندر اس قرآن دے تین لفظ ادا کردا ہے یا قرآن دے تین لفظاں نو سندا ہے اللہ 2100 نیکیاں عطا کردا ہے. تین لفظاں دے بدلے اللہ 2100 نیکیاں عطا کردا ہے. ہے قرآن پڑھنا بھی اجر ہے قرآن سننا بھی اجر ہے. قسمت والیاں زباناں جنہاں زباناں دے اندروں اللہ دا قرآن نکلیا
مقدرہ والے او کن نے جنہ کناں نے اللہ دے قرآن نو پورا مہینہ تقریبا سماع فرمایا اے اللہ دا قرآن نبی پرن صحابہ روندے نظر آگے قرآن دے سرات نو آیا اور رات سارے سال دیا راتا نالو اللہ قرآن جس مہینے دے اندر اللہ ذوالجلال نے نازل فرمایا اور مہینہ سارے مہینیاں تو اللہ جس سینہ تے نازل فرمایا اور سینہ سارے سینیاں تو اللہ قرآن اللہ دی زبان جو سب تو پہلے نکلیا رب دی زبان ساریاں زباناں تو اللہ پھر قرآن جبریل علیہ السلام دے منہ اندر آیا جبریل سارے فرشتیاں تو اللہ پھر اے قرآن مجید آمینہ دے لال دی زبان اطہر جو نکلیا آپ دی زبان ساریاں زباناں تو اللہ آپ دا سینہ سارے سینیاں تو اللہ آپ دی کتاب ساریاں کتاباں تو اللہ میرے تو پہلے فاصلے نو جوان میرا بھائی ختم نبوت دے حوالے نال آپ دے صحابہ دی جھلکی دلا رہے سن اگر پیغمبر دی ختم نبوت دیکھی جائے سارے نبیاں تو اللہ کتاب سب تو اللہ رسالت سب جو اللہ نبوت سب تو اللہ آئیے نظر اللہ دے قرآن مجید تے غور فرما لو قرآن سب تو پہلے مالک کائنات نے غار دے اندر مکے اندر نازل فرمایا اگر نبی مکے اندر ہے قرآن مکے اندر آیا نبی مدینے اندر دے قرآن مدینے اتریا نبی احد اندر دے قرآن جبریل لے کے احد جایا نبی بدر اندر دے جبریل قرآن لے کے بدر اندر آیا نبی تبوک اندر دے جبریل قرآن لے کے تبوک اندر آیا نبی مکے دے اندر آئے جبریل قرآن لے کے مکے دے اندر آیا قرآن مجید نو اللہ ذوالجلال نے دو صورتاں چ نازل فرمایا دو حصیاں چ نازل فرمایا ایک حصہ مکے اندر آیا ایک حصہ مدینے آیا آئین اللہ دے قرآن تے غور فرما لو اللہ ذوالجلال فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد قریب قریب آ جاؤ ادھر والے وچ ادھر والے سامنے ساری جگہ خالی ذرا میں تہاڈا منہ تے ویکھاں نا تسی میرا ویکھو اللہ پھر ہی تے راضی ہوے گا نا انشاءاللہ ذرا قریب قریب آ جاؤ اللہ ذوالجلال نے اپنے پیغمبر علیہ السلام تے قرآن مجید نو نازل فرمایا جگاں دے پیر غار دے اندر تشریف فرما لے جبرائیل علیہ الصلوۃ والسلام اللہ ذوالجلال دا قرآن لے کے آئے نے آمدے نے سونے محبوبا پڑھنا اقرا آقا فرماندے نے ما انا بیکار میں تے پڑھیا ہی کوئی نہیں جبریل پھر آمدے نے سونے پڑھنا اقرا آقا فرماندے نے ما انا بیکار میں تے اللہ دا قرآن پڑھیا ہی کوئی نہیں پھر جبریل نے تیسری مرتبہ اپنے پراں دے اندر لے آئے تے گھٹ کے فرمایا سونیا محبوبا پڑھنا اقرا بسم ربک اللذی خلق سونے اپنے رب دے نام نال اللہ دا قرآن تے پڑھنا اپنے رب دے نام نال ابتدا تے کرنا اپنے رب دے نام نال شروع تے کرنا اپنے رب دے نام نال محفوظ تے کرنا اپنے رب دے نام نال اپنے دل دے اوپر تے بٹھانا اقرار بسم ربک اللذی خلق خلق الانسان من علق رب دے فرشتے جبریل میرے پیغمبر کو قرآن پڑھایا آقا غار دے اندروں اج تشریف لے کے نکلے نے چل دیا چل دیا اما دی خدیجہ دے کول آ گئے رضی اللہ تعالی عنہا
کون اما جان خطی جاوے میرے پیغمبر دی پہلی بیوی ہے اما جان خطی جاوے آقا دی 25 سال عمر ہے اما جان دی 40 سال عمر ہے میں صدقے تے قربان جاوا آقا دے چہرے دا رنگ اڈیا وے میرے پیغمبر تے پسینہ تاریے آقا تشریف لے کے آئے نے اما جان فرما دیا نے میں اپنے پیغمبر نو وینیا چہرہ لال سرخے تے آقا فرما دے نے سنبلونی سنبلونی اے میری ختیجا مینو کمبل دے دے میری ختیجا مینو چادر دے دے مینو ٹھنڈ لگ رہی ہے ختیجا میں جگار دے اندر تشریف فرمازا اے اللہ دا فرشتہ آیا وے اونے آ کے مینو اللہ دا قرآن پڑھایا ہے تے نال مینو کہہ کے چلا گیا ہے اے عبداللہ دے پتر پورا بدا آخری نبی ہے اللہ دے نبی پریشان ہے اما جان فرماندیاں نے سونیا محبوبا پریشان نہ ہو میرا اللہ کدے تہانوں ضائع کرے گا میرا اللہ کدے تہانوں ضائع نہیں کرے گا کیوں ضائع نہیں کرے گا سونیا محبوبا تسی تے غریباں دے خیر خواجے سونیا پیغمبر جی تسی تے ماڑیاں دے نال محبتاں کرن والے جے میرے پیغمبر جی تسی تے غریباں دے نال چاہت کرن والے جے میرا رب تانوں کدے بھی ضائع نہیں کرے گا اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا اللہ ذوالجلال دا قرآن آ رہا ہے آمین عبداللہ دی 40 سال عمر ہے اللہ فرماندا نے سونیا اج کوہ صفا تے چڑھ جا تے مکے والیاں نو جمع کر لے انہاں نو اعلان حق سنا دینا انہاں نو پیغام حق سنا دینا اے آقا علیہ الصلوۃ والسلام کوہ صفا تے چڑھ گئے نے فرمایا یا صفا کے والےو میں تواڈے اندر زندگی دا 40 سال در سب گزاریا اے میری زبان وچوں کدے کسے جھوٹ سنیا ہووے آندے نے نہیں نہیں عبداللہ دے پتر اساں جدوں وی سنیا وے حق ہی سنیا وے جدوں وی سنیا وے سچ ہی سنیا وے راکا فرماندے نے پر لوگوں نہ قرآن اعلان کر رہا وے فعلم انه لا اله آقا مکے والیاں نو بلا کے آندے نے او مکے والیو اج پڑھ لو نا کولو لا اله الا اللہ عبداللہ دے پتر بلا کے کی آندا ہے رب کوئی ہے مشکل کشا کوئی ہے آپ چتر وائی کوئی ہے تے نال میرے پیغمبر دا سکا چچا کھڑا ہو کے آندا ہے تب اللہ کا یا محمد عبداللہ دے پتر تیرا ہاتھ ہی ٹوٹ جاوے جس ہاتھ دے نال اشارہ کر کے بلا کے آندا ہے کوئی ہے مشکل کشا کوئی ہے ہم جب تروا کوئی ہے اسی اس بات نو نہیں مان دے بنا کے کیا میں کائنات دا رب کوئی ہے تے نال آندا تب اللہ کا یا محمد عبداللہ دے پتر تیرا ہاتھ
ٹوٹ جاوے آقا سوچ دے ہونگے اللہ جواب ہوندا چچے نو جواب دیندا اللہ جواب ہوندی چچے نو جواب دے لیندی اللہ جواب جایا ویر ہوندا چچے نو جواب دے لیندا اللہ فرماندے نے کی ہویا اج ماں کوئی نہیں کی ہویا جواب کوئی نہیں تیرا رب آپ جواب دے لیندا اللہ فرماندے نے تبت یا دا ابھی اللہ غبی وطب اللہ فرماندے نے ابو لاب تیرے دونے ہاتھ ٹوٹ جان وہاں قرآن تیری عظمت دو میں جنگ قربان کرا پیغمبر دی عزت دا وقت آیا پیغمبر دے تحفظ دا وقت آیا رب دا قرآن بولیا پیغمبر دی شان دا وقت آیا رب دا قرآن بولیا پیغمبر دے دفاع دا وقت آیا اللہ فرماندے نے تبت یا دا ابھی اللہ غبی وطب ما اغنا عنہ مالہ وما کسب اللہ فرماندے نے ابو لہب تیرے دونے ہاتھ ٹوٹ جاوے ہلاک ہو جاوے تباہ ہو جاوے او قاری قرآن قیامت کر قرآن پڑے گا میرے پیغمبر دی عظمت دا چنڈا گڈے گا ابو لہب تے لانتا پاندا جائے گا تے رب دا قرآن ہے اللہ نے پھر قرآن نو نازل فرمایا اللہ فرماندے نے یا ایو ہر رسول اللہ ذوالجلال دی قسم ہے جناب موسیٰ دیا ماری آیا نے قرآن نے نام لے آوے ابراہیم دیا ماری آیا نے قرآن نے نام لے آوے اسماعیل دیا ماری آیا نے قرآن مجید نے نام لے آوے اسحاق دیا ماری آیا نے قرآن مجید نے نام لے آوے وہاں میں قربان جاوہ آدم دیا ماری آیا نے قرآن نے نام لے آوے پیغمبر دیا ماری آیا نے قرآن نے نقشہ بدلیا اللہ نے نبی موسیٰ نو فرمایا وَإِذَ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ اللہ پاک نے آدم نو بلایا وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ اللہ پاک نے ابراہیم نو بلایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ اللہ نبی نو بلایا وے اللہ فرماتے ہیں کل اتوہا جو ننا اللہ وہو ربنا و ربکم ولنا اعمالنا ولکم اعمالکم ونحن له مخلصون ام تقولون ان ابراهيم واسماعيل واسحاق ويعقوب اللہ پاک نے نام لیا ہے پیغمبر دیا ماریا یا نے اللہ نے نقشہ بدلیا اللہ فرماتے نے یا ایو ہر رسول کہہ دیو سبحان اللہ اللہ فرماتے نے اے میرے رسول اللہ پیغمبر نو حوصلہ دیتا ہے قرآن دے نال پیغمبر نو حکم دیتا ہے اپنے قرآن مجید نال اللہ فرماندے نے یا ایو ہر رسول بلغ ما انزل الیک من ربک اے سونے محبوبا جو کائنات دے رب نے تیرے تے نازل کیتا وے بلغ ما انزل الیک جو اسمانہ دے رب نے نازل کیتا ذرا امام نال جواب دینا
قصور دیا جوانا نور پر مہر دے رہنے والے ہاتھ چک کے جواب دینا اللہ فرمان دینے بلے زمان ان سے لا الیقہ من رب کے اسا جو نازل کتابے اپنے پیغمبر تے او دا نام بولو کیے قرآن او دا نام کیے اللہ دا قرآن قرآن فرمایا بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس اللہ فرمان دینے کائنات دے لوکو تیرا قرآن نازل فرمایا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ اللہ فرمان دینے لا ریب ایدا مکے آنا لا ریب ایدا مدینے آنا لا ریب ایدا حرم جانا لا ریب مسجد نبوی جانا قرآن دا اللہ فرمان دینے لا ریب پیغمبر دے سینے تے آیا لا ریب فیہ نفی کر دا لا لا دا مانا نے اللہ فرمان دینے زبران تو بھی پاکے زیران تو بھی پاکے ایدیاں شدہ بھی پاکنے ایدیاں مدہ بھی پاکنے ایدے غروف بھی پاکنے ایدیاں صورتہ بھی پاکنے اللہ فرمان دینے ایدے سپارے بھی پاکنے مکے آیا تد بھی پاکے مدینے آیا تد بھی پاکے ذالک الکتاب لا ریب فیہ اللہ فرمان دینے قرآن اندر شک نہیں شبہ نہیں وہ دلل متقین اللہ زینا یومنون بالغیب و یقین و نسلا دا و مما رزقنا هم ينفقون والذين يؤمنون بما انزل اليك من ربك اللہ فرمان دینے اسا نازل کتابے الیکا من ربک سونیا محبوبا تیرے رب نے نازل کتابے وما انزل من قبلک تیرے تو پہلے بھی نازل فرمایا پر تیرے تو بعد نہ قرآن آئے گا نہ کوئی نبی آئے گا نہ کتاب آئے گی نہ رسول آئے گا اللہ فرمان دینے وبالآخرت ہم یوکنون سونیا محبوبا تیرے تو بعد آخرت آئے گی نبی نہیں آئے گا آخرت آئے گی کتاب نہیں آئے گی رب دا نبی جدو قرآن پڑھ دا اسمانہ تو آواز آن دیئے اللہ فرمان دینے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر اللہ فرمان دینے سونے آؤ جدو دنیا سو جاوے اٹھ کے قرآن پڑھیا کرنا ادی رات دا ویلا ہو جاوے ومن اللیل فتہجد بہی نافلۃ لک عسا ان یبعثک ربک مقاما محمودا اللہ فرمان دینے سونے جدو دنیا سو جاوے راتاں نوں اٹھ کے میرے قرآن دیا تلاوت کریا کرنا کل قیامت دا دن ہوئے گا میں اللہ ذوالجلال چھوڑیا تینوں مقام محمود عطا کراں گا واں قربان جاواں
اٹھنا پہلے کے آوے اٹھنا نوائے آوے اندھا میں تے گزرنا پہ آوا دو جندہ تو کدھر آیا ہے اندھا یار لنگنا پہ آوا اللہ دی قسمیں جھوٹ بول دینے اندھا دے دلانو میرے نبی دی زبانے قابو کر لے آئے قرآن تے اتنا مٹھا رے جانور سن دینے تے مست ہو جان دینے قرآن تے اتنی لذت والی کتاب دا نامے قرآن پڑھیا جاوے اسمان تو فرشتے آ جان دینے قرآن پڑھیا جاوے دل دا زنگ اتر جان دے قرآن پڑھیا جاوے بے حیا حیا دار بن جان دے قرآن پڑھیا جاوے بے نمازی نمازی بن جان دے قرآن پڑھیا جاوے شرابی حیا دار بن جان دے قرآن پڑھیا جاوے جہنم دا تذکرہ ہوئے انسان ڈر جان دے کہ سیدہ نام قرآن ہے حیا دا سبق دین والی کتاب دا نام قرآن ہے نماز دا دعوت دین والی کتاب دا نام قرآن ہے جنت دے نظارے بیان کرن والی کتاب دا نام رب دا قرآن ہے جہنم بیان کرن والی کتاب دا نام رب دا قرآن ہے شان دین والی کتاب دا نام رب دا قرآن ہے مقام دین والی کتاب دا نام رب دا کلام ہے اللہ دے منہ چوں نکلنے والے الفاظاں دا نام قرآن ہے جبریل دا لے کے آنا ایدا نام قرآن ہے میرے پیغمبر دا پڑھنا تے صحابہ دا سننا قرآن دے آقا قرآن پڑھ دینے تے کافر وی چھپ چھپ کے رب دے نبی دا قرآن سن دینے او نبی قرآن پڑھ دے اج کاری سدیس قرآن پڑھ دے کدھر اللہ دی قسمے شیخ سڈان اللہ انہاں دی قبر تے رحمت نہ فرماوے قرآن پڑھیا کر دے اللہ دی قسمے لوکاں دے دلاں پھٹ جایا کر دے اکھیاں ڈل جایا کر دیا میرا دل غنی شاہ رب دا قرآن پڑھ دا پرندے ٹھہر جایا کر دے میرا علامہ حبیب الرحمان رب دا قرآن پڑھ دا لوگ مست ہو جاندے ہر قرآن والا جدو آپ قرآن پردہ ہوئے گا یہ کافر کیوں نہ روک دے قرآن والا جدو میرا نبی آپ قرآن پردہ ہوئے گا کی شاندہ گھوڑ گیا کھونا نینا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن پڑھ دینے کافر سن دینے اور سونا پیغمبر جدو کردہ سی تلاوتا پھر کہہ دے سبحان اللہ اور سونا پیغمبر جدو کردہ صدقِ قرآن دے کاری کو میں صدقِ قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو کہہ دیو سبحان اللہ میں صدقِ قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو جدو قرآن جدو رحمت رب دی وسدی جدو رحمت رب دی وسدی ایتھے
رحمت رب دی رسدی اے اللہ ساری دنیا تو صدق قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو اے قرآن جتے پڑھیا جاندا اے اوتے رحمت پر پر پئی آوے اے جماعت فرشتیاں دی آوے میں صدق فرش واری تو میں صدق قرآن دے قاری تو اے شکران دی محفل پیاری تو اللہ ذوالجلال دی قسم اے کہ رب دا قرآن اے ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی ساڈی قسمت وچ رب دی کتاب آ گئی اے بن کے رحمت حساب آ گئی لوکو قرآن لوکو اللہ دا قرآن عظمت والا اے لوکو اللہ دا قرآن عظمت والا اے ساری کائنات وچ بہت برکت والا اے جتھے نازل ہویا رحمت والا اے جدھر تے نازل ہویا سونا رحمت والا اے کیرا رب دا قرآن اے میرا نبی قرآن پڑھدا وے اللہ ذوالجلال دی قسم اے قرآن سننا ایک لفظ دیاں دس نے کیا نے عام دنوں دے اندر اگر رمضان دے اندر رب دا قرآن سننا قرآن دا ایک لفظ سننا اللہ سات سو نے کیا دیندا وے عام دنوں چ قرآن پڑھدا اے قرآن دے نال یاری لا لے بڑے والدین خوش نصیب نے جنہاں دی اولاد حافظ قرآن اے جنہاں دی اولاد نے رب دا قرآن سنایا وے تساں باپ نے قرآن سنیا وے یار قرآن دے نال لالے تو اپنا سویا نصیب جگا لے تو چھڈ دے مشوقی چھڈ دے گانا چھڈ دے نور جہان چھڈ دے اللہ دی قسم صدو والا پکڑ نہیں تے رب دے قرآن پکڑ لے تے یاری لال ہے جڑا قبر چ وی وفا کردا وے جڑا حشر چ وی وفا کردا وے جڑا دنیا تے وی وفا کردا ہے یار قرآن دے نال لال تو اپنا سویا نصیب جگا لے تو جڑے قاری قرآن پاک دے قرآن پاک دینے اوتے پیارے رب رحمان دینے اجر کاری پاک قرآن دینے اوتے پیارے رب رحمان دینے نال دوست نبی سلطان دینے گھر جلدی رتبے پالے تو یار قرآن دے نال لالے تو اپنا سویا نصیب جگا لے تو او پڑھن جیرے او پڑھن جیرے قرآن نو جان دے نے او پڑھن جیرے قرآن نو جان دے نے اللہ فرشتے آنو حکم سنا دے نے او پڑھن قرآن نو جیرے جان دے نے
کنیا بلندیا والا اللہ پاک نے اس قرآن نو بڑیا شانا دے نال ہم کنار فرمایا مشرکین مکہ بہ گئے نے ہم دے عبداللہ دے پتر بس کرنا قرآن نہ پڑھیا کرنا جدو تو قرآن پڑھنا رہے ساڈے دلاں تے جادو کر دینا رہے نال آندے نے عبداللہ دے پتر تو تے قرآن نو گھر بہ کے بنانا رہے تو آنا میں رب دا نبی آ اسی تینوں نبی نہیں مان دے اسی بھی قرآن لکھ لیا مانگے انہاں پیغمبر نو چیلنج کر چھڈیا آسمان تو آواز آئی ہے اللہ فرماندے نے سونیا کیوں پریشان ہویا وے کیوں غم زدہ ہویا وے مینوں رب کون کہے گا بیت اللہ دی دیوار دے نال انا آتینا کل کوثر فصل لرب کا وانغر ان شانیا کا ہوا الابتر سونیا محبوبا بیت اللہ دی دیوار نال سورت کوثر لکھ لا دے تے چیلنج کر دے تسی تے قرآن دی گل کر دے ہو سب تو قرآن دے اندر چھوٹی سورت ہے او جاؤ کافرو ایدے جدی سورت بنا لیا وہ اسی تو انو من جاوانگے نال اللہ فرمان دے نے وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا وَا قرآن تیری عظمت اللہ دی قسم منا در من خون شاد قرآن تیری عظمت تو قربان کرا اللہ فرمان دے نے وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا اللہ فرمان دے نے کائنات دے لوکو جو اسا اپنے پیغمبر دے سینہ پاک دے نازل فرمایا اللہ عبدنا فاتو بے سورت میں مثلی اللہ فرمان دے نے توجہ کرنا قصور دے جوانا جملہ سمجھنے والا ہے اللہ فرمان دے نے فاتو بے سورت میں مثلی اللہ دے قرآن دے مثال نہیں جے قرآن اپنی مثال آپ بیان کر دے جویں پیغمبر بے مثال ہمیں قرآن بے مثال ہے جویں جبریل بے مثال ہے ہمیں قرآن بے مثال ہے جویں رب جلیل بے مثال ہے ہمیں رب دا قرآن بے مثال ہے کہ رب قرآن ہے نبی دا تذکرہ کرواوے رب دا قرآن صدیق دی صداقت دا تذکرہ کرے رب دا قرآن فاروق دے جنتی ہون دا تذکرہ کرے رب دا قرآن کہ رب قرآن ہے اللہ فرمان دے نے فاتو بے سورت میں مثلی اللہ دے قرآن دیا تے مثال نہیں کوئی نہیں جے اللہ دے قرآن دیا مثال بانی نہیں سکتے اج دا کوئی کالا علم کرنے والا کوئی طویت دھاگا کرنے والا کوئی گڈیاں دا ڈرائیور اپنی گڈی تے لکھ دا 786 کوٹھی بنانے تو بعد کوٹھی دے باہر لکھ دے 786 کوئی طویت لکھنے والے دا قلم حرکت چایا اندر 786 میں پوچھے آوے اے دا مانا کیے اندر دا مانا بسم اللہ اللہ میری توبہ اللہ میری توبہ میرا عمر اللہ ذوالجلال دی قسمے قرآن چھڑ کے پہلے نبی دی کتاب پڑھے آقا فرمان دے نے عمر کے آ قرآن دے ہوندے آ تو پہلی نبوت پڑھے قرآن تے ساری کتاباں نالوں آلہ وے قرآن تے سارے جہان نالوں آلہ وے اللہ فرمان دے نے فاتو بے سورت میں مثلی قرآن دی دوجے مثال کوئی ہو سکتی اور گج کے بولو نہیں جے ہو سکتی کوئی کالا علم لکھنے والا 786 لکھے اللہ دی قسمے جڑا
جتیاں دے تھلے لکھیا جائے سات نمبر جتی ہندی ہے کہ نہیں چھ نمبر جتی دا اٹھ نمبر جتی دا میں لعنت پاواں گا ایسے کلمہ دے جو کلم سات سو چھیاسی لکھے پھر بسم اللہ بن جاوے ایسی ہاں سوچا دے میں لعنت پاواں گا جو سوچا گنتی دے نال بسم اللہ دے نال منقش کر جاؤ میں ایسی ہاں سوچا دے لعنت پاواں گا جو چھٹی تھلے لفظ آ جاوے وہ قرآن نہیں بنیا سکدا جو چھٹی دا لفظ بن جاوے وہ بسم اللہ نہیں بن سکدا بسمی دا مانا بسمی نام سے اللہ ہی اللہ کے اللہ کی قسم ہے کہ آپ تیرا قلم ٹوٹ کیوں نہ گیا تیرے قلم دی سیاہی مک کیوں نہ گئی تیرے گھر دے اندر جدو تویت آیا تیری خیرت دا جنازہ کیوں نہ نکلیا او جواناں کائنات دا رب کہے لا ریب فی قرآن لا ریب فاتو بے صورت بے مثلی قرآن دی مثال تو رات نہیں ہو سکدی قرآن دی مثال زبور نہیں ہو سکدی قرآن دی مثال انجیل نہیں ہو سکدی قرآن دی مثال صحیفے نہیں ہو سکدے قرآن دی مثال نبیان دے الہام نہیں ہو سکدے قرآن دی مثال نبیان دا خواب نہیں ہو سکدا قرآن کل بھی اپنی مثال آپ قیامت کر آپ ہی رہے گی قرآن دی مثال قرآن دی مثال ہو سکدی امام نال دعو ہو سکدی تے 786 نو میں کیویں بسم اللہ مننا اللہ دی قسم میں کالا علم تے مننا گا بسم اللہ نہیں مندا انگریز دی چال تے مننا گا بسم اللہ نہیں مننا گا کفر دی چال تے مننا گا بسم اللہ نہیں مننا گا اور نام دے علی پڑھ والے اللہ دی قسم آج استادی کو رسول لے رب محمد دی قسم میں ایک دن دے اندر الحمدللہ 300-400 مریض جن کرنا جنات ہو جادو ٹونا ہوئے روزانہ تمیز اتارنا گلی گلی پیغام دینا قرآن تو بڑھ کے نادے علی نہیں ہو سکدا قرآن تو بڑھ کے کوئی کائنات دا کالا علم نہیں ہو سکدا تو علم پڑھنا وے کڑکنے کڑکا تو دشمن منجے علی پا تو میں کما گا تیرا علم کفریہ ہے قرآن حق ہے تیرا 786 کفریہ ہے قرآن حق ہے نادے علی کفریہ ہے قرآن حق ہے رب محمد دی قسم علی نو شام ملیا رب دے قرآن دی وجہ دے نال صدیق نو شام ملیا رب دے قرآن دی وجہ دے نال فاروق نو شام ملیا رب دے قرآن دی وجہ دے نال علی نو شان ملیا رب دے قرآن دی وجہ دے نال تے آمینہ دے لال دے نال خدا دی قسم میرا علی بیمار ہوئے قرآن پڑھے میرا نبی لب لاوے رب شفا ماں دوے علی نے پیغام دیتا ہے اور لوگوں قرآن شفا دے نہیں سمجھیا علی دی زبان دے یقین نہیں کردا نبی دی زبان دے یقین نہیں کردا رب دی زبان تے یقین کر لے اللہ فرمان دے نے وانو نزلو میں نالو قرآن سبحان اللہ رات دن دے سفر کر کر آپ تھک گیا تسی ویلے بہ کے ڈلے پہ گئے ہو اللہ فرمان دے نے وانو نزلو میں نال قرآن باغ و شفا و رحمت للمومنین اللہ فرمان دے نے قرآن مومنہ لئی شفا دے مشرکہ لئی نہیں کافرہ لئی نہیں یہودیاں لئی نہیں وانو نزلو میں نل قرآن ما ہوا شفا و رحمت دل للمومنین اللہ فرمان دے نے قرآن کلی آوے شفا بنا
کے کلے آوے کہ اللہ فرمان دینے لہو انزلنا حاصل قرآن اسا قرآن و نازل فرمایا اللہ جبا اللہ رائتا ہو خاشیان متصدیان من خشیت اللہ اللہ فرمان دینے اس قرآن مجید رو اسی پہاڑ تے نازل کر دے پہاڑ پھٹ جاندہ پہاڑ ریزا ریزا ہو جاندہ اسی اس قرآن مجید رو پیغمبر علیہ السلام تو وسلام دے سینے تے نازل فرمایا وے توجہ کرنا توجہ اللہ فرمان دینے پہاڑ تے نازل کر دے پہاڑ پھٹ جاندہ پہاڑ تے نازل کر دے پہاڑ ریدہ ریدہ ہو جاندہ ادھر میرے پیغمبر دا سینہ اللہ وے کلنے والے رب دا خزینہ اللہ وے کلنے والے رب دا خزینہ اللہ وے قبول کرنے والے دا سینہ اللہ وے اللہ فرق پایا اور رب العالمین جدے تے نازل ہویا اور رحمت للعالمین او کل شہین قدیر او بدر منیر او کل شہین قدیر او سراج منیر او دا خزینہ اللہ محمد دا پسینہ اللہ اللہ ذل جلال دی قسم ہے تیرا میرا پیغمبر ہے اللہ دے حکم دے نال اللہ دے حکم دے نال چیلنج کرنے والا کافر مشرکین مکہ نو چیلنج کر چھڑے ہیں کافر جمع ہو گئے نے تینا نے عربی شاعر بلایا عربی شاعر آ گیا ہے اندر لو جی ایسا محمد دے مقابلے اندر قرآن لکھ لے اندر ایسا نبی دے مقابلے اندر کتاب لکھ لے اندی ہے آقا فرمان دے نے چلو پھر پڑھ کے تے سنا بولا انہ دیا زبانہ بھی عربی قرآن بھی عربی لکھنے والے بھی عربی قرآن چھننے والے بھی عربی مشکل گل کوئی نہیں رب ذوالجلال دی قسمے اللہ نے زبان اندر قرآن اندر فرق پا چھڑے ہے کیوں فرق پایا ہے اللہ فرمان دے نے ذالک کتاب لا ریب فی علم والے انہاں نے عربی شاعر دے لے آندا عربی شاعر آندا وے الفی المل فیل وما ادرا کار مل فیل ادا ترجمہ سن لو آندا یارو ہاتھی ہاتھی ہوندا ہاتھی وڈا ہوندا ہاتھی دی پوشن چھوٹی ہوندی ہے آسمان تو آواز آئی ہے اللہ فرماندے نے او ظالمو جدا مانا نہ ہوئے او قرآن ہندا او قرآن نہیں ہویا کردا کھلا چلا جے کافراں نوں نہیں جے یہودیاں نوں وی ہے عیسائیاں نوں وی ہے مجوسیاں نوں وی ہے قیامت کر پہلا سپارا چلنج کردا وا ان کن تم فی ریب مما نزلنا انا عبدنا کیڑا قرآن ہے مینو یاد آیا پھر میں کیوں نہ قرآن والے دا قرآن دے نال تذکرہ کرا جب گند پیر میں تے رب دا غبیب ہے اللہ فرمان دے نے میرے یا سوڑیا جدو دنیا سو جاوے اٹھ کے قرآن پڑھیا کرنا اممہ جان فرمان دیا نے میرے نبی نے قرآن دا منظر ہے نماز نیت لئی ہے نماز تہجد رو جب گند پیر میں نیت لے ہے تے رب دا قرآن پر لگ جاندے نے حضرت حذیفہ قید رضی اللہ تعالیٰ نے فرمان دے نے میرے دل اندر خیال آیا حذیفہ رات بستر تے گزار دے لیا حذیفہ رات تے منجے تے گزار دے لیا حذیفہ اٹھنا اجنبی دی زبان جو اللہ دا قرآن سن لے
جوانا تیریا راتا گزریا نے کلبان دے اندر گزریا اج دے جوان دا رات گزری ہے شرابا پیندیا گزریا اج دے جوان دی رات گزری رمضان المبارک دے مہینے دی روڑ دے اوپر گیند تے بلا کھیل دیا اج دے جوان دی رات دے گزری ہے والی بال کھیل دیا اج دے جوان دی رات دے گزری ہے فٹ بال کھیل دیا اج دے جوان دی رات دے گزری ہے وی سی آر دے اگے اج دے جوان دی رات دے گزری ہے کناں دے اندر لپیا لا کے گندے گانے سن گیا ساری ساری رات غیر محرم دے نال گلاں کردیا گزر گئی راہ صحابہ تہاڈیاں راتاں گزرن نبی دے نال قرآن پڑھدیا گزر قرآن سندیا گزر حضرت زہرا کہہ رضی اللہ رضی اللہ تعالیٰ نو فرمان دینے میرے دل اندر خیال آیا اسے پر رات گزر جانیا کیوں نہ اٹھ کے اللہ دا قرآن ہی سن لے جب گاندے پیر میں قرآن پڑھنا شروع کر دیتا وے پردے جا رہے نے پردے حضرت اسے پر فرمان دینے آقا پردے نے بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين تیرا قرآن ایک ایک حرف دس دس نیکیاں نے مل دیا چلیے
مسیح تنو اڑی قرآن پائیے سرور دیری تنو ہو جاوے سمان اتو فضل الہیا چٹیا سمانو احمد سرور نو آئیا کیو بس نکٹ ٹھیک ہے تسی بھی سارے زندہ باد رب دا قرآن بھی رب دا قرآن بھی زندہ باد نبی دا شان بھی زندہ باد نبی دا مقام بھی زندہ باد ہے پنج سات منٹ دے اندر چرکیاں دلاما پھر قرآن دیا حضرت عزیفہ فرمان دے لے اپنے نبی دے نال کھڑا ہو جانا وا اللہ دا نبی قرآن پر لگ جان دے لے میرے دل اندر خیال آیا عزیفہ شاید کے کسوات پڑھن گے آقا رکوع اندر چلے جان گے میرے نبی قرآن پر دے جا رہے لے اجے رکوع نہ کیتا دو سورات نو تلاوت فرما لیا میرے پیغمبر نے رکوع نہ کیتا حضرت عزیفہ فرما دے لے دو رکتان دے اندر اللہ دے نبی نے سوا پانچ سے پارے رب دے قرآن دی تلاوت کر چھڑیے دو رکتان دے اندر قرآن پر آئے آقا دے قدم سج گئے لے قدمان تے برما گیا وے اسمانا تو آواز آئیے پہلے اللہ فرما دے لے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر اللہ فرماندے نے سونیا اٹھنا قرآن پڑھ لے تے لوکاں نو ڈرا دے ایڈا لمبا قیام میرے پیغمبر نے ایڈا دھواں لتاں دے اوپر کھڑے ہو کے کیتا پھر رب نے انداز بدلیا وے اللہ فرماندے نے یا ایوہ المزمل یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اصبر اگر کچھ دن ہو اللہ فرماتے ہیں ڈاڈا لمبا قیام نہ کر سونے تیرے قدم سج گئے نے ڈاڈا لمبا رکوع نہ کر تیرے قدماں تے برما گیا ہے پھر میں محبت چ کیوں نہ کہاں او یو محبت کے جس نے دریا بہائے سبحان اللہ او محبت کے جس نے مسلے تے عزیزات و
توجہ کرے آجے جوانا توجہ کرنا او کٹن راتا مسلح تے کھلو تے آپیر سوج جاون خدا آنکھے نہ جاگتنا ہاتھ چکے سبحان اللہ کے آجے ہندو نبی نال پہ آرے او کٹن راتا سلیتے خدا آنکھے نہ جاگتنا اے باندت اے غجی ہووے اے پیغمبر غوبل مقتدی اے پیغمبر غوبل مقتدی اے امامت سوان دے نال تر ہو گئی ہے میرا نبی دے سینے دے اندر رنج آوازا آندیاں پیاں نے جی میں کوئی چکی چلان والا چکی چلان دے دے چکی چو آوازا جان دیاں نے فرمایا انجا آوازا دیاں نے جی میں چلے دے ہڈیاں اُبالے کھان دیے دے آوازا جان دیاں نے وہ کیری قرآن دی ہے تے اما جان فرمان دیا نے میرا نبی پردہ گیا وے امت نہیں رکھ دا گیا وے ایمان تو عزب ہم فائننا ہم عباد قوائن تغفر لہم اللہ انہوں عذاب دے دے تدوی تیرے بندے نے اللہ انہوں معاف کر دے تدوی تیرے بندے نے اللہ انہوں جہنم چکل دے تدوی تیرے بندے اللہ جنہ چکل دے تدوی تیرے بندے فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ تو ہی حکمت والا دے اللہ انہوں معاف کر دے اما جان فرمان دیا نے ساری رات قرآن دی میرا پیغمبر قید پردہ رہا دے اے نبی دے بارے میں کیوں نہ کوا او قدر مانگ دے دعاوا میں کہ یاران دے بچے او قدر مانگ دے دعاوا میں کہ یاران دے بچے قدر رون دے نجا جا کہ غاران دے بچے قدر مانگ دے امت دا میرے پیرنو ساری زندگی ادا ربنو منم دا گیا اما جان فرما دیا نے میرا نبی ساری رات ایک قید پردیاں گزار چھڑیئے اے صحابہ نے نبی نو قرآن پردیاں ویکھیا صحابہ قرآن پڑھن والے بن گئے ایک رات دا منظر اللہ دے نبی نکلے نے چل دیا ابو بکر دے دروازے تے کان لائے رات دا ٹائم
میرا ابو بکر اچھی آواز نال رب دا تہجد اندر قرآن پہ پڑھدا اللہ دے نبی اگے چلے گئے نے عمر دا دروازہ آیا وے آقا نے عمر دے دروازے تے کان لایا میں دیکھاں تے سینا میرے شگیرد کی پہ کر دے نے میں دیکھاں تے سینا میرے صحابہ رات بستر تے گزار دے نے یا رب دا قرآن پردے ہم گزار دے نے میں دیکھاں تے سینا رب دے قرآن دیا تلاوتا کر دے گزار دے نے یا رب دا قرآن پردے ہم رب دے قرآن گزار دے نے حضرت ابو بکر آہستہ آہستہ آواز دے نال رب دا قرآن پہ پردے نے اللہ دے نبی عمر دے دروازے تے پہنچ گئے نے میرا عمر اچھی آواز دے نال رب دا قرآن پہ پردے صبح دا وقت ہویا آقا فرماندے نے ابو بکر رات میں تیرے دروازے تے گیا آہستہ آواز دے نال ابو بکر قرآن پہ پردے سے فرمایا ابو بکر کیوں اینی آواز تا آواز نال اللہ دا قرآن پہ پڑھنا سی فرمایا سونیا جس اللہ دے نال میں سرگوشیاں کر رہا سا او اللہ تے میری آواز تا آواز نوے سنن دا پیار جس رب نو میں اپنی گلاں سنا رہا سا اور رب تے میری آواز تا گلاں سن رہا سی آقا فرماندے نے ابو بکر قرآن پڑھنا ذرا اچھی آواز نال پڑھ لیا کر فرمایا عمر تو اتنی اچھی آواز نال کیوں قرآن پڑھ رہا سا فرمایا سونے دو وجہ نے بولو کنیاں وجہ نے دو وجہ نے فرمایا عمر کیڑیاں وجہ نے فرمایا سونے پہلی وجہ تے ہے بے میرے گھر والے اٹھ کے اللہ دا قرآن پڑھن والے بن جانے دوجی وجہ ہے بے میرے گھر وچوں شیطان نس جاوے قرآن پڑھن دے نال شیطان نس جاندا ہے قرآن پڑھن دے نال جادو ختم ہو جاندا ہے قرآن پڑھن دے نال گھر بار چ برکت پیندی ہے رات تے گزاری دینی آ کدے مصلے تے گزاریا کر کہن والا آندا دے وفا والذی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی او پیارے رب اگے رونے دی وفا صدقے ایسے دل
قرآن مجید دے کولو قرآن دے اپنے عظمت دے بارے پوچھیا قرآن اندازے والو خواہ کر آنم مجید نا قرآن دے کولو اچھکیاں داریا والے بابے اندر مقام پوچھیا نا قرآن دے کولو بڈی جائی مام بسر دے لیٹنے والی دے بارے پوچھیا رب دا قرآن بولیا وقضا ربك الله تعبد الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا اللهم قولا كريما القرآن قول القرآن قول ما باب مرگن تے پوچھیا وے قرآن اندر ربنا غفر لي ولوالدي قرآن دے کولو باپیاں دی عظمت پوچھیے قرآن اندر رب رحمہما کما ربیانی صغیرا قرآن دے کولو اللہ دی شان پوچھیے قرآن بول کے اندر تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير قرآن دے بارے قرآن کو لو پوچھیا وے کیا عمران خان بعد جاوے قرآن بولیا نہیں نواز شریف بادشاہ وے فرمایا نہیں گئے پھر کون بادشاہ قرآن اندارے لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ قرآن کو لو میں پوچھیا ہے ہمیشہ رہن والے نبی نے فرمایا نانا پھر کون ہمیشہ رہن والا قرآن بولیا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم پوچھے آئے کہ آئے اللہ تیری 70,000 مخلوق جو قرآن میں پوچھے آئے قرآن دسنا اللہ دی 70,000 مخلوق دے وچو سب تو اللہ کونے قرآن اندارے وطیل وزیتون وطور سینینا وحاصل بلد لامی لقد خلقنا الانسان اللہ دا قرآن دس رہا ہے 70,000 مخلوق جو سب تو اللہ کون ہے لقد خلقنا اللہ پنج قسم قرآن چک کے کہہ رہے ہیں قرآن تیری عظمت دا چڈا گھڑ رہے ہیں قرآن تینوں اللہ کہہ رہے ہیں قرآن تینوں افضل والا کہہ رہے ہیں جب توجہ کرو نا قرآن تہانوں اللہ کہہ رہے ہیں قرآن 70,000 مخلوق دے وچوں پنج قسمہ چکے تینوں اللہ کہندا ہے میں قرآن پڑھا قرآن دی محبت اندر گج کے سبحان اللہ کبیرا اللہ فرماندے نے لقد خلقنا الانسان فی احسن قرآن اندر سب تو اللہ تے انسان اللہ دے قرآن کو لو پوچھیا ان مرن تو بعد جنت چکے جانے قرآن اندر وسیع کلا سی نتا کو رب غم الا جنت زمرہ
سلام علیکم قرآن دا جان گے جنت سلامتی دینا لے میں قرآن کو لو پوچھیا توجہ کر آخری گلی میں قرآن کو لو پوچھیا کیا میرے نبی تو بعد کوئی فیصلہ بعد اندر ایک بی بی نے جمعے والے دن نبوت دا دعویٰ کیتا میں قرآن کو لو پوچھیا قرآن دس را میرے نبی تو بعد کوئی نبی آئے گا قرآن اندر ما كان محمد أبا أحد من رجالكم من لفظ قرآن کو پوچھیا او قرآن دسنا میرے نبی تو بعد بھی کوئی کتاب آوے گی قرآن دسنا تیرے تو بعد بھی کوئی آن والا ہے قرآن اندر پہلے سن لے علی عمر اکملت لکم دینکم واتمغت علیکم نعمتی ورضی لکم الاسلام دینا میں قرآن کو نہ پوچھا آپ نے میں نو پتا لگ گیا تیرے تو بعد کوئی کتاب نہیں دسنا میں نو تیرے نبی تو بعد کوئی نبی ہے قرآن اندر ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم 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 نبی ذوالجلال دی قسم قرآن دے نال دل تے لانا قرآن پڑھے گا اللہ دل دیا بنجر زمینا آباد کر دوے گا قرآن نو قرآن سمجھ کے پڑھ کے تے ویکھنا اللہ فرماندے نے قرآن نو پہاڑ دے اوپر پڑھیا جاوے سنما کا سب قلوب حکم او انسان تہاڈے دل اینے سخت ہو گئے اے انسانو اے مردو اے جنات تہاڈے دل اتنے سخت ہو گئے سنما کا سب قلوب حکم اللہ دا قرآن سن دے ہو تہاڈی اکھاں دے رون دیا قرآن جہنم دا تذکرہ کر دے تیری اکھ دے اندرو آنسو نہیں نکل دا قرآن عذاب دا قبر دے عذاب دا تذکرہ کر دے تیری اکھاں چ آنسو نہیں ڈل دا قرآن رب دی پکڑ دا تذکرہ کر دے ان بادشاہ رب کا نہ شدید والا ہم عذاب عظیم والا ہم عذاب علیم قرآن قیامت دیا اور لاکیاں دا تذکرہ کر دے یا ایوہ النار ستاکم ربکم ان زلزلہ تفساد شیئن عظیم یوم ترونہا تسالو کل مرزعات اما ارزاد و تازہ کل ذات حمل حملہا قرآن اندر ہر مادہ اپنا اپنا حمل گرا دوے گی قرآن رب دا عذاب قبر نو بیان کر دا تیری اکھاں درو آنسو نہیں نکل دا قرآن اللہ فرمان دے نے سنما کا سب کو لوگ حکم من بعدی ذالکا فہیا کل اجارتی او اشد قصرا و ان من الاجارتی لما یتفجر منہ الانہار و ان منہا لما یشکک فیخرج منہ الماء اللہ فرمان دے رہے او کشوریا نور پر دے رہن بھالیا نور پر نہران دے زندگی گزار بھالیا فرمایا رب دا قرآن پہاڑ دے پڑھئے پہاڑ پھٹ جائے گا پہاڑ اندروں پانی نکل آئے گا پہاڑ نو پتا دے قرآن کی کہہ رہے ہیں پہاڑ نو پتا دے قرآن دا معنی کیا ہے پہاڑ نو پتا ہے قرآن دا ترجمہ کیا ہے میرے
معيشة زنقا ونشره يوم القيامة آما اللہ فرمان دے لے جب انسان قرآن تو مو پھیر لیں گے میں دنیا تنگ کر دوں گا اور بابیان دے تویز دے توکل کر لیئی پھرم دے دیڑا نانان دا عجدہ پیر لکھ دے دے سلام قول من رب الرحیم سلام علی العالمین نبیان دے نام دے سلام لکھ دیتا نبی بی لے جا جان کے دروازے تے ٹنگ دے جن نہیں آئے گا امام نہ جواب دے کہ اس گھر اندر قرآن نہیں پیا قرآن پیا ہے شیطان جن آ گیا قرآن پیا ہے پر پیا سیف دے اوپر ہے قرآن تے پیا ہے پر پیا فرج دے اوپر ہے قرآن تے پیا ہے قرآن پیا ٹوکری دے اندر ہے قرآن تے پیا قرآن پیا پیٹی دے اوپر ہے اور قرآن پہلے بھی موجود ہے قرآن ٹنگنے دے نال شیطان نہیں رکدا قرآن پڑھنے دے نال شیطان رکدا ہے قرآن پڑھنے دے نال جن نسدا ہے ولا تن بسل حقا بالباطل وتبتغ الحق وانتم تعلمون قرآن اندر اللہ ولی الذین آمنوا يخرجهم من الظلمات الى النور والذين كفروا اولياءهم الطاغوت يخرجونهم من النور الى الظلمات قران امداد قران برنا وكل جاء الحق وزحق الباطل ان الباطل كان زهوقا كفر چلا جائے گا جب تو مٹ جائے گا جب تو نیست ہو نبوز ہو جائے گا گرام دے اندر بابیا دیا تصویرہ لام نار رحمت نہیں ہوئے گی مائے پہ بہنے میرے پیغمبر نے فرمایا صحابہ گرانو قبرستان نہ بنا وہ اپنے گرام رب دا قرآن پڑھیا کرو قرآن پڑھے گا شیطان نس جائے گا قرآن پڑھے گا رحمت دا نزول ہو جائے گا اللہ نے آپ کے آوے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن دی حفاظت دی ذمہ داری میں آپ اٹھائی ہے اللہ دی قسمے اللہ مرد ہے قبر دی مٹی کھا جاندی ہے چودھری مرد ہے وجود قبر دی مٹی کھا جاندی ہے پیر مرد ہے قبر دی مٹی وجود کھا جاندی ہے حافظ قرآن مرے گا اللہ کہیں گے قبر دی مٹی ہے کھانا نہیں اللہ کیوں نہیں کھانا فرمایا دے سینے اندر رب دا قرآن انو نہیں کھانا اللہ نے آپ کیا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اید حفاظت دیا ذمہ داریا میں آپ اٹھایا نے میں اپنے نبی نو نہیں دیتیا اللہ اپنے نبی نو میرے وال توجہ کرنا کل ملک بھی مٹھانا میرے نبی نے فرمایا بعد اندر میرے نبی نے فرمایا خدا دی قسمے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن دی حفاظت دی ذمہ داری رب نے آپ اٹھائیے اپنے نبی نو نہیں دیتی اللہ بن کیے تو اپنے نبی نو کیوں نہ دیتی فرمایا وقت آئے گا نبوت تو بعد ترے انشاءاللہ زندگی گزارن گے ایسا دے حجرے میرے نبی دی قبر بن جائے گی صدیق نو حفاظت دی ذمہ داری تد نہ دیتی صدیق نے دنیا چھڑ جانا ہے فاروق نو تد نہ دیتی فاروق نے دنیا چھڑ جانا ہے صحابہ نو تد نہ دیتی صحابہ نے دنیا چھڑ جانا ہے تابعیان نو تد نہ دیتی تابعیان نے دنیا چھڑ جانا ہے تبا تابعی نے دنیا چھڑ جانا ہے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ایدی حفاظت دی ذمہ داری میں آپ اٹھائیے نہ میں رب العالمین مٹنے والا میں قرآن مجید مٹنے والا زندہ باد نہ رب دا قرآن مٹنے والا
نہ رب دا نام مٹنے والا قرآن پڑھنے والے خوش نصیب بنے قرآن سننے والے خوش نصیب بنے امام رازی لکھیا حافظ قرآن جب دنیا چھڑ کے قبر جائے گا جب ماں چھڑ جائے گی باپ چھڑ جائے گا یار چھڑ جان گے عزیز چھڑ جان گے محبتہ کرنے والے چھڑ جان گے قاری قرآن قبر جائے گا قرآن شکل جائے گا کہے گا مرنے والا حافظ قرآن کہے گا او کام جج پرانے والو یونیورسٹیاں دے اندر اپنی اولاداں نو پرانے والو میرے ول توجہ کردا او جواناں ادھر تک نا رب دے قرآن دی گل کر لیا اللہ دی قسم اج ماں اٹھان دی ہے یونیورسٹی کال دی ہے باپ فیساں دے اندر کالج دیا دے اندر اکیڈمی دیا دے اندر حافظ قرآن مفت پڑھنے والا میرے پیغمبر نے فرمایا قبر چ جائے گا قرآن سامنے آئے گا کہے گا یار تو کون ہے استاد سن چھڑ گئے یار آئے تے چھڑ گئے باپ آیا مٹی پا کے چلا گیا استاد آیا جنازہ پڑھا کے چلا گیا تو کون ہے قبر اندر قرآن کہے گا تو دنیا تے رہ کے چٹائی تے بہ کے میرے نال وفا کیتی اج میں تیرے نال وفا کرنا اللہ قبر دے سپا نو دور کر دے اللہ قبر دے ٹھویا نو دور کر دے میں قرآن اعلان کرنا اے دنیا دیا محبتا چھوڑ کے میرے نال پیار پایا میں دے نال پیار کرنا کل قیامت دا دن ہوئے گا حافظ قرآن دے والدین نو اللہ گھوڑے تے بٹھائے گا چٹے گھوڑے ہون گے اللہ پر لگائے گا حافظ قرآن دے والدین جنت اندر گھوڑے تے بیٹھ کے اڈاریاں مارن گے کل کائنات ننگی ہوئے گی مرد بھی ننگے ہون گے عورتاں بھی ننگیاں ہون گیا حافظ قرآن دے والدین نو اللہ جنت اندروں ریشمی لباس پہنا دے گا حافظ والدین دے قرآن نو رنگ تاج پہنائے گا کئی سورج ایک پاسے چمکر جڑا اودے اوپر ہیرا لگیا اودے ایک ہیرے دی چمک دا کوئی مقابلہ نہیں کر سکدا اللہ فرماؤں گے او قاری قرآن قرآن پڑھنا شروع کر دے الف لام میم تو پڑھتا جا منزلہ چڑھتا جا جتے ون ناس دی سین آئے گی ساری جگہ دی تیرے نام لا دواں گا اوتھے تیرا آخری مقام بنا دواں گا کیڑا قرآن ہے جنوں میں ٹانگ باندھے فراز تے بدماشا نے بڑی کوشش کیتی کیڑا قرآن ہے امریکہ نے بڑی کوشش کیتی کیڑا قرآن ہے ہندوستان اندر جنیا توہینا ہویا میں اللہ دی قسم ویکھیا دے فراز دے اندر اللہ دا قرآن جلایا گیا کیوں جلایا گیا کوئی اینو پڑھن والا نظر نہ آوے اگر میں لمدا تو لنگڑا ویکھیا حافظ قرآن اگر فالج والا میں ویکھیا حافظ قرآن اکھاں تو او تسی تے جلام تے آئے ہو میں اکھاں تو ہزاراں نہیں کرکھاں کروڑاں حافظ قرآن بخاواں گا جنہاں دی اکھاں نہیں اکھاں تو نبینا حافظ قرآن نظر آئے گا لنگڑا تو مزور حافظ قرآن نظر آئے گا گھر غریب حافظ قرآن نظر آئے گا گھر امیر حافظ قرآن نظر آئے گا کھوتا ریلی چلانے والے باپ دا پتر حافظ قرآن نظر آئے گا میں فقیر تیری اکھاں دے سامنے 44 سال میرے بابے نے اینا کندھیاں تے گوڑیاں چک چک کے چار بہن بھائیاں نو حافظ قرآن بنایا عالم دین بنایا جیڑے شہر چ ویکھے گا حافظ قرآن نظر آئے گا جے چوک چ ویکھے گا حافظ قرآن نظر آئے گا مشرق ول ویکھ لے حافظ قرآن نظر آئے گا مغرب ول ویکھ لے حافظ قرآن نظر آئے گا شمال ول ویکھ لے حافظ قرآن نظر آئے گا جنوب ول ویکھ لے حافظ قرآن نظر آئے گا ہندوستان وچ ویکھ لے حافظ قرآن نظر آئے گا امریکہ چ ویکھ لے حافظ قرآن نظر آئے گا
قرآن فرشتے بھی نظر آئے گا فرشتے بھی نظر آئے گا قرآن سورج مٹ جائے گا ستارے مٹ جائیں گے قیامت آ جائے گی پھر بھی قیامت پر بعد شان قرآن زندہ باد مقام قرآن زندہ باد قرآن دی عظمت واسطے مرنا گواہ ہے قرآن دی یاد رکھے کوئی قرآن مجید دی گستاخی کرنے والا مت سوچے قرآن دے نال پیام کروانے مٹ گئے نے قرآن دی عظمت واسطے بیویاں نوں بیوا کروانا پیا تیار ہا بچے یتیم کروانے پے تیار ہا سنگڑی اندر شرشن کوٹ اندر چلنے گا نظام انشاءاللہ رب دے قرآن دا ہائی کوٹ اندر چلنے گا نظام رب دے قرآن دا سپریم کوٹ اندر چلنے گا نظام رب دے قرآن دا اونی دیر تکر عمل نال نہیں بھانگے جتنی دیر تکر شہر شہر کوچا کوچا بستی بستی یا قانون چلے گا رب ذوالجلال دا یا آمنہ دے لال دا انشاءاللہ اسی اللہ دے قرآن دے نال پیار پا لیا ہے انشاءاللہ نبانے دی اللہ توفیق عطا فرمائے میں مبارک باد دینا ہونا والے بہن نو جنہ دے بچے نے پورا مہینہ سائی دن اللہ دا قرآن پڑھیا اللہ اس میرے ویڑے تے راضی ہو جا اس سنن والے تے راضی ہو جا اللہ جنہ ماما دے شیرہ نے قرآن پڑھیا ہونا ماما لئی ہونا دیا اولادا نو صدقہ جاریہ بنا اللہ دی قسمے اپنی اولادا نو قرآن پڑھایا کر ایک بادشاہ سی بات مک گئی ہے ایک بادشاہ سی اپنی بیٹے نو بڑیاں دنیا دیا اعلیٰ تعلیمہ دی دیا باپ مر گیا بادشاہ دا جنازہ ہے اور جوانہ توجہ کر پتر دے سامنے خطیب نے اعلان کیتا فراد ساری توانو ویکھی جاندے خطیب نے اعلان کیتا فرمایا پانی مک گیا فتح یما موسا ایدم تجبا پانی دے نال وضو تے مکمل ہوندا ہے لیکن پانی نہ ملے تیمم کر لو وضو مکمل ہے جنہاں نو پانی نہیں مل رہا مٹی دے نال وضو کر لو بادشاہ دا پتر ہے اس نے سوچیا میرا باپ مر گیا ہے پانی تے مل نہیں رہا میں پانی تو بغیر مٹی دے نال وضو کنج کرا تین بک منہ چپائے ناک چپائے منہ تے مارے ماما لبیر لیا سر لبیر لیا قدم لبیر لے حتیٰ کہ تیمم دا طریقہ اپنے حتیٰ نو زمین تے مارنا پھر ایک دوسرے دے اوپر ملنا پھر بس چہرے تے پھیر لینا ہاتھ چار کے بندہ پاک ہے پانی نہ ملے لیکن اس نے بدبخت نو نہیں پتا تیمم پانی دے نال کس طرح کرنا ہے امام نال جواب دے جنہوں تیمم دا نہیں پتا وہ بابے دی مسجد دے پیچھے کیویں کھڑا ہو کے کہہ سکتا ہے اللہم اغفر لہ وارحمہ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا ادھر کالج پڑھن والا کالج پڑھ رہا ہے باپ دی فوتگی دا پیغام ملیا ادھر چٹائی تے بہنے والا تھوڑی جی عمر دا حافظ قرآن ہے پیغام ملیا کالج والا پینٹ کوٹ پا کے ٹائی لا کے کھڑا ہے ہم صبح آ رہے ہیں حافظ قرآن نالے باپ نو حسن دیں دے نال اکھاں چو آنسو گران دے پھر باپ نو کفن پہنا دے پھر بابے دا جنازہ اگے رکھ کے جدو پردہ الحمدللہ اللہ رب العالمین پردیا پردیا غیر المغضوب علیہ ولا الضالین نال پردہ ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک
کی راضیتا مرضیا پتر باپ نو سامنے رکھ کے کہندا اللہ راضی ہو جا راضیتا مرضیا تو آپا کیا اولاد صدقہ جاری ہے اے اللہ میرا ابا جتھے لیٹیا ہوئے اونی قبر تے رحمت دا نزول فرما جنہاں دے والدین وفات پا گئے اللہ انہاں تے راضی ہو جا اندائل جئی الہ رب کی راضیتا مرضیا نالم دا فدخلی فی عبادی انہا لفظا نال یاد کیتا اکھا ڈل پیا پتر چیخ مار چھڈی میرا ایمان ہے میرا عقیدہ ہے میرا نظریہ ہے اکیڈمی والے نو کالج والے نو سمجھ نہیں آ رہی مان جایا بھی ابے واسطے کی کہہ رہا ہے حافظ قرآن آتا ہے فدخلی فی عبادی فدخلی جنتی اللہ بابے نو جنت دے دے اللہ بابے تے راضی ہو جا میرا ایمان ہے حضرت عیسیٰ گزر رہے نے ایک قبر چ عذاب ہو رہا ہے فرمایا اللہ اس بندے تے راضی ہو جا اللہ فرماتے نے عیسیٰ گزر جا عیسیٰ واپس آئے اللہ راضی ہو گیا جنت دے دروازے کھل گئے فرمایا اللہ جدوں میں گیا سا قبر اندر عذاب سی واپس آیا وا اللہ تو کیویں راضی ہو گیا فرمایا جب دنیا چھڈ کے آیا اے گھر اندر بچی بچہ پیدا ہون والا اج بچہ پیدا ہویا اج جوان جوانی دی طرف چڑھیا اودی ماں نے سبق یاد کروایا بسم نام سے اللہ ہی اللہ کے اللہ فرماندے نے میرے بندے دا بچہ مینوں کہے بسم نام سے اللہ ہی اللہ کے اللہ فرماندے نے پھر مینوں عرشاں تے شرم آ جاندی ہے میرے بندے دا بچہ میرا نام لوے تے ماں دے باپ نوں کیویں عذاب دوا تے میرے پیغمبر نے فرمایا او بسم اللہ پڑھے رب درجات بلند کرے جہنم دی اگ نوں حرام کر دے تے جڑا قاری قرآن قرآن پڑھے گا تے میں ویکھنا اللہ دی قسم ہے کہ اودے والدین نوں قبر چ عذاب ہو سکدا ہے اللہ جنہاں دے والدین وفات پا گئے انہاں تے راضی ہو جا اللہ قرآن دے نال سچی محبت کرنے دی توفیق عطا فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین معذرت نال بھائی دو گھنٹے ہو گیا غصے چ نہیں آنا پریشان بھی نہیں ہونا میں تے نہیں سی چاہندا میں تے کہا سی کہ ڈگ کریے لیکن دو لنگ گئے نے اللہ پاک ساڈے اے ہی دو گھنٹے بیٹھنا اپنی نجات دا نظریہ بنا کہہ دو آمین اور بالخصوص دعا کرو بیماراں لئی اللہ رب العالمین بیماراں نو صحت نال ہم کنار فرمائے اللہ بیماراں نو اپنی رحمت اور خاص فضلہ چ اللہ شفا عطا فرمائے اچھا کی پرچیاں نے کالا علم اور علم میں کیا فرق ہے کالا علم بھائیو وہی ہوئی ہے جو اللہ دے قرآن دی مخالفت ہوتا ہے کالا علم انہوں کیا جاتا ہے جو اللہ دے اللہ دے رسول دی بغاوت دا اعلام جڑا کرتا ہے اے لمبیاں گلاں نے کالا علم کرن لئی میں تہانوں سب تو پہلے ایک چھوٹی جی شرط دسنا رمضان دا مہینہ ہے تے اللہ ذوالجلال دی قسم چوکے میں کہنا جھوٹ بولا اللہ مینوں زندہ درگور کرے کالا علم کرن لئی چلا کٹ دے نے سب تو پہلے قبرستان چ یا جنگل چ کدے کسے نے مسجد چ چلا نہیں کٹیا گھر بہ کے چلا نہیں کٹیا 15 سپارے قرآن دے سجے قدم تھلے 15 کھبے تھلے رب ذوالجلال دی قسم اتنے پخانا کرتے ہیں قرآن پہ پھر قرآن نو بند کر کے چلا کے پڑا مارتے ہیں ایک دارا لگایا ہوتا ہے پھر وہ شیطان جنات انسانی شکل چاہ کے اپنا اپنا علم منتر یاد کرواتے ہیں کئی 21 دنوں کا چلا کٹتے ہیں کئی 23 مہینوں کا کئی 40 دنوں کا جنہیں دن نے چلا کٹنا ہے انہیں دن نے قرآن پہ پخانا کرنا ہے آنکھوں لعنت ہوئے ایسے شخص تے لعنت ہوئے ساڈے مسلمان آندے نے اسی عیسائی کولوں علاج کرا لئیے مولوی صاحب او جڑا تہاڈے قرآن دا نہیں سکا تیرے امام دا نہیں سکا تے تیری جان دا کیویں سکا ہوئے گا ہے تیرے جان دا کیویں جڑا قرآن پھر پوچھ دے لمبی لمبی گل ہو جانی بس اے دے چاہے فرق اللہ کدے موقع لیندا نا گو پھر میں ہی بیان کراں گا انشاءاللہ جادو کینوں کیا جاندا ہے نیک دا مرنا بد دا مرنا او دے اندر انشاءاللہ میں جادو بیان کراں گا جادو کینوں کیا جاندا ہے اور کالے لمدا علاج آج کس طرح ہوتا ہے کس طریقے نال نہیں ہوتا ہیلو جی
اور دوسرا بھائی دا سوال ہے جادو ٹونے کے بارے میں کیا کی لکھا بتا دے. جادو ٹونا آئیے تصویر تے جادو ہو جاندا ہے, والا تے جادو ہو جاندا ہے. صحیح البخاری مسلم حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جادو ہویا, آپ دے سر تے جادو ہویا. قرآن 102 نمبر چنا ہے سورۃ البقرہ 102 نمبر آیت اللہ نے بتایا ما تتل الشیاطین ولا ملک سلیمان وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت. میں کنے فرشتیاں نوں کلیا, میری انگلیاں کنیاں بولو دو, میں دو فرشتیاں نوں کلیا. وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت, جنہاں نے دنیا تے آ کے لوکاں نوں جادو سکھایا. فرشتیاں نے جادو سکھایا, نال اللہ آندے نے جادو کفر ہے تے نال اللہ آندے نے فرشتیاں نے سکھایا. جدو فرشتیاں جادو سکھایا نا تو نہ کہا لوگو اے کفر ہے, اے کفر دا رستہ اختیار نہ کرو. ہن مثال ہے جہنم کنے بنائیے, جنت کنے بنائیے. ہن بندہ کہے اللہ نے آپ بندے بنائے تھے, آپ ہی جہنم بنا چلی. اللہ نے جہنم بنائی, اگر برے مال لے کے آئے گا تو یہ اندر جانا ہے. جادو دا راہ اللہ نے تد دکھایا ہے. اللہ نے میں ویکھنا چاہنا میرے تے توکل کرنے والا کون ہے تے جادو تے توکل کرنے والا کون ہے. تے نال فرشتیاں دسیا لوگو ہے کفر دا راہ ہے, جویں نبی سلیمان نے کیا نا آؤ تہانوں جادو سکھائیے. فرمایا وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر, جادو تے سحر ہے. یعلمون الناس السحر وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت وما یعلمان من احد حتی یقولا انما نحن فتنہ فلا تکفر, جادو کفر ہے. فتنہ فلا تکفر فیتعلمون منہما ما یفر کونا بہی بین المرء و زوجی, جادو سب تو پہلے ہوندا ہی میاں بیوی دے درمیان ہے. بین المرء و زوجی ہوندا کدو میں و ما ہم بزارین بہی من احد الا باذن اللہ, قصور دے جادوگر سارے مل کے بہ جانا اللہ نے جنی دیر میرا حکم نہ ہوئے تے جادو پھردا جادو اثر رکھدا. کملی والے تے جدو جادو ہویا اللہ نے آپ اعلان کیتا, فرمایا خون دا پانی انج ہو گیا جویں خون دا رنگ بدل گیا. اللہ نے فرمایا سونیا ناس فلک پڑھنا تیرا کام ہے, جادو دیا گرا توڑنا ساڈا کام ہے. اللہ نے آنے کیا تویت بنا کے گل چھپا لیا ہے. فرمایا قرآن نال شفا ہے, جادو اینو کیا جاندہ ہے پیران دی مٹی تے والاں تے تصویر تے انسان تے جادو ہوندا ہے. اللہ کولو دعا ہے اللہ پاک سانوں شیطان دی شرط اور جادو ڈر دے لوگوں دے ستوں محفوظ فرمائے. ہاتھ دی فنکاری لکھا جی, ہاتھ دیا فنکاریاں کی نے. الحمدللہ میں 101 کر سکنا, تھوڑے سامنے بھی کر سکنا, تھوڑا پتہ بھی نہ لگے. ہاں کئی پہلے دی ساڈے بھابی نا پینسل لے کے نا پینسل کف ننگے کر کے آ ویکھو, پینسل لے کے پھر وہ کف ننگا کر کتے چکا کے انج ادھر ویکھو چلے رہا تو پتہ لگ جائے سارا. جدو پینسل لے کے نا ادھر ویکھو این جو ہاتھ رکھ کے ساڈے والے دیس بڑے بھائی نے تے کئی تے مینوں بات تسی تے باہر جو یار باہر جو تسی تے مینوں سوال کر لیا نا کئی بات تے فون کر کے آندے نے یزدانی تو چنگا نہیں کردا ایویں نہ کریا کر یار تو اپنا کام کیتی رکھ سانوں بھی کرن دے تے نا میں کہا قرآن آندا ولا طلب سبحان اللہ بالباطل وتکتم الحق وانتم تعلمون, مومن حق چھپاندا مومن حق چھپاندا. بڑیا مینوں فون تے کہ نہ کریا کرو انج انج نہ پینسل رکھ کے گٹھ ناپ دے نے پھر بازو وڈا چھوٹا کر دے نے. اے سارا ہاتھ دا کمال ہے. کوئی ایک ساتھی جا کے پرچی لکھ لیاوے تے چھٹ دے, میں ایک پرچی کھولاں گا بند ساریاں پرچیاں چ نام دساں گا. اے وی فنکاری ایک نام بھی غلط نہیں ہوئے گا. ہا ویکھو مسجد دا سپیکر ہی ہے نا, آپا ایک منٹ دی منٹ نو ہی ناپ لینے. ہا ویکھو میک تو کالے تو میرا نشان ہے. بندے کمیز بیبیاں نہ چوری چوری بلینہ لے جاندیاں, بندیاں دیاں کمیزاں لے جاندیاں. اے پیر صاحب صاحب تے لایا جے پھر وہ بچھا کے اگے آ ویکھیا جے سارے کالا جتوں سپیکر شروع ہو رہا ہے. ایک تر گئی, دو آ چلی گئی, تین پائیا چھت رکھ لو,
امام در ایتھوں میں لیندیا کنیا گٹھا گئی ہیں تین آوے کو تسی سارے ویکھ رہے ہو تو قرآن پڑھے ایک ہلو دو ہلو کنی چھوٹا ہو گیا ہو گیا چھوٹا ہاں اے میں کی کام ہے کہ تو جادو ہے ہے کہاں گھانا اے پائیو سارے اتنیاں فنکاریاں ہیں کوئی علم نہیں کسے ایک پائی کو لو رمال ہے نہ انہیں کھول کے بخاؤ نا حکاری صاحب بھی دیتا ہے سارا مجمع ہے لوگ کی کم دینے جی نظرہ بند دین دینے حکاں بند دین دینے ہو دارے چلا کے انج کر دین دینے یہ کر دین دینے وہ کر دین دینے ہاں میرے آپ تو چھو رمال ہے ہاں کئی ایسے پیر نے تلنگے وہ ہاتھ اندر تویز پھراندے نے تے انسان دا ہاتھ سڑ جاندا ہے تھوڑی دیر تو بعد اتنا گرم ہوندا ہے وہ پہلے کہندے نے جا تویز تھلے سٹے گا نا تینوں یہ ہدیہ پینا 2500 اے دی گستاخی نہیں کرنی تینوں تھلے نہیں سٹنا تھانوں میں طریقہ دس دینا تسی جا کے لوکاں دے ہاتھ ساڑ دے پھرو اتھوں لے لو سگٹ والا پنا نہیں ہوندا جدے اندر سگٹ ہوندے نے تو شاپر چمکیلا جیا اونوں کڈ لینا کسے پنساری کولو سویرے تر جانا اونوں کہنا بھائی جان دار چکنا دے دیو کی دے دیو دار چکنا اے کالے نمک وانگو ہوئے گا چٹے نم جویں ہوندی ہے ہاں چینی نوں کی کہندے نے چینی نوں چینی موٹی ہوے اونوں کی کہندے نے مشری مشری دی طرح او دار چینی ہوندا دار چکنا او دار چکنا ملے گا تہانوں دا پاؤڈر بنا کے نا ہن او دے وچ بنا کے تویت وانگو دی پوری وٹ لانی جویں ڈاکٹر پوری دیندا او کسے دے ہتھ وچ پھرا دو او جدوں نو ہوا نہیں نا لگے گی تھوڑی دیر تو بعد اتنی گرم ہو جائے گی پوری ہتھ سڑ جائے گا جدے مرضی ہتھ وچ پھرا دو پھر پیر صاحباں نے تینوں تے بڑا اثر تویت بل پے نے تیرے ہتھ وچ ہاں ہاں اے کیمیکل ایک مداری والے زمین تے سٹ کے چٹکی مار دے نے اگ لگ جاندی ہے پھر اوندے نوں جڑا بولیا سی اونوں وی لا دیاں گے پھر کپڑے تے اے فاس فورس کیمیکل ہوندا ہے مردیاں نوں لگدا پانی والا وی ہوندا منہ چ وی پاندے نے پھر او منہ چ پگ جدوں گلا ہو جاندا کسے تے گرا ہوا دیم تو اگ پھڑ لیندا اے ویکھو جی گل مکائیے دعا کریے ہر رومال ہے سارے ویکھ رہے ہو دو کونے نیچے نے دو میرے ہاتھ چ نے ہاں نہ کہا جے میں گجراں دا بال ہاں تے گنڈ مارنی آندی ہے تے میں ہاتھ دی فنکاری کر لگا تے کوئی مائی دا لال مینوں پھڑ نہیں سکدا انشاءاللہ ہاں ویکھا جے علم کوئی نہیں اے میرے ہاتھ چ اے آ ویکھو اے گنڈ صحیح ماری ہے میں مسیتے بیٹھا وا صحیح گنڈ ماراں گا گنڈ وج گئی اے دے اوپروں دی دوسری گنڈ بھی وج گئی کنیاں گڑا لگیاں دو گڑا لگ گیا ہوں کاڑی ہو رہا دیتا ٹیٹ کرو ہاں ذرا جن جن جان ٹیٹ کرو نہ مسجد تاڑی نہیں مسجد تاڑی نہیں ماری دی ہوندی اللہ کولوں ڈری دا ہلو جی کوئی ایک ساتھی اٹھے ذرا اینوں ایک ہاتھ نال کھول دے بغیر سہارے تو میں اینوں کھڑک دا 5000 دا انعام نوڑ دیاں گا ایک ہاتھ نال کھولنی دویا نہیں لانا کوئی ہے ہے کوئی دو گیڑا لگیاں نے اے رومال رومال تھلے چلا گیا ہیلو کاڑی صاحب تسی اٹھیا جے ذرا اے جے رومال اے لگی ہے گنڈ کاڑی صاحب گنڈ ٹائٹ ہے چیک کر لو گنڈ ٹائٹ جنے مرضی کر لو پھر بھائی نے انی ٹائٹ گنڈ ماری رومال ہی پار چھڑیا تے آ ویکھو آ رومال ہے تے کاڑی صاحب دے ہاتھ چلا کر تے چیک کرو گیڑا لگی ہے ہاتھ کھول لو ہن ہاتھ تے ویلا پڑو اپنے تے پڑھ لئیے ہیلو اے رومال اے گرا تھوڑے ہاتھ چ دیتی ہے میں ہیلو اے میرا ہاتھ ہے اکاڑی صاحب نے پھڑ لیا گرا انہوں نے پہلے پھڑی ہے میں ہاتھ چھڑ دیتا ہے تسی ایمانداری نال دسو اے منٹ چ کھلے کہ سکنٹ چ کھلے سارا سکنٹ ہی کہنا ہوندا نا چلو پھر سٹ دے اوتھے ہی میدان چ کوئی بھی اینوں پھڑ کے جھاڑ لوے گنڈ کھل گئی گرا نہیں نہیں ہنسنا نہیں مسجد یہ ساریاں فنکاریاں ہیں تے اللہ دے قرآن دی برکت نہیں ہے جن کعبۃ اللہ دا بات سنو بھائی بہ جاؤ جن کعبۃ اللہ دا غلاف پھڑ کے بہ جائے نا جدو ایک بار جن آیا ہوئے نا کوئی قرآن پڑھن والا ہوئے رب ذوالجلال دی قسم قرآن انہوں کھچ لیندا ہے
قرآن انی طاقت دا مالک ہے مت بدیاں تویز تاگیاں تے چھتر ماریا کرو جاڈا ایمان قرآن تے وے دوسری کتاب تے نہیں جی میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی موجودگی اندر کسے نبی دا کلمہ نہیں نہ پڑھ سکدے ہمیں قرآن دی موجودگی چھوی تورات بور انجیل پڑھ سکدے نہیں پڑھ سکدے تو قرآن جے اگر بدی تے لکھیا ہے پھر جتی مارانگے تے نعوذ باللہ قرآن دی توہین ہے جے جتی تے قرآن نہیں لکھیا پھر گنتی تے توکل کرے تو مسلمان نہیں ہو سکدا تو اللہ دی قسمے قرآن دا بھی گستاخ ہے پیغمبر دے صحابہ دا بھی گستاخ ہے میں کسے ایک بھائی نوں کہنا پڑھو ہاں قرآن نعوذ باللہ لے کے واش روم چ جاو کسے بہن نوں دینا پھڑ کے واش روم چ جا کوئی جانا پسند کردا نہیں کردا قرآن تویز دے اوپر قرآن لکھیا ہوندا کہ نہیں لکھیا ہوندا بعض لوگاں نے گل چپایا واش روم چ وی جاندے نے گل چپایا حیض دی حالت وی ہے گل چپایا میاں بیوی والا معاملہ گالیاں وی دتی جاندا ہے قرآن واش روم چ جان لئی نہیں آیا قرآن گل چ لٹکان لئی نہیں آیا قرآن سینے چ محفوظ کرن لئی آیا ہے حج تو بعد ہضم کرو میرے نبی دے کول دس بندے آئے نواں نے ہاتھ رکھ کے بیعت کیتی دسواں کرن لگا آپ نے ہاتھ چک لیا فرمایا میں محمد ایسے ہاتھ تے ہاتھ نہیں رکھدا جس گل دے اندر تویت ہوئے تو اپنی پناہ اللہ نو چھوڑ کے شیطان نو دتی ہے میں ایسے ہاتھ تے ہاتھ رکھنا گوارا ہی نہیں کردا او بھائیو میرے نبی نے فرمایا جنہیں تویز لتا دتا تویز لٹکایا پایا اللہ او دے کام نو تباہ و برباد کرے وعدہ کرو اج تو بعد اسی اپنی فیملی چ کسے نو تویز نہیں پان دیاں گا کوئی انشاءاللہ نہیں نہ پان دیاں گے انشاءاللہ وعدہ ہو گیا جی چلو جی دعا کریے بالخصوص بیماراں لئی اللہ پاک بیماراں نو شفا کاملہ عاجلا عطا فرمائے اللہ پریشان بندیاں دیا پریشانیاں رفع فرمائے بابا جی عیسیٰ مرحوم حاجی سلمان مرحوم اے بھائی نفیس کی لکھا جائے محمد حسین عرف بھولا مرحوم اللہ کولو دعا کرن اللہ جتھے تیرے بندے لیٹے نے انہاں دی قبراں تے رحمتاں دا نزول فرما محمد شریف اور محمد عاشق محمد ابو بکر صدیق صاحب انہاں دی کی ہے صحت واسطے دعا اللہ جتھے جس ہسپتال چ گھر چ بیمار نے اللہ انہاں نوں شفا کاملہ عاجلا عطا فرما پانی دا گھٹ اللہ انہاں دے حال تے رحم فرما بھائی دعا دی قبولیت ادو منی جاندی ہے دو گھنٹہ تو بہنا بیکار جائے تے فائدہ کوئی نہیں بہن دا مقصد اللہ نو راضی کر لئیے کوئی پانچ دس منٹ دعا کریے اللہ کولو اللہ جویں دے روزے رکھے نے قبول کر لے نمازاں پڑھیاں نے قبول کر لے بالخصوص اللہ اگے درد دل نال دعا کریے اللہ تیرا میرا آنا قبول و منظور فرمائے میرے واسطے بھی دعا کرو گردیاں دا میں آپریشن کرایا اللہ پاک مینوں بھی صحت دے تھانوں بھی دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف مرضانا ومرض المسلمين أي الله بمرض شفاء كاملة عاجلة فرما اے اللہ جو گرام در بیمار نے سب تعلیم جو بیمار نے اللہ سب دے حال تیرے فرما اللہ سب نو شفا کاملا جلاتا فرما اللہ جو سب تعلیم دیا چٹائیا تے میرے بڑے والد ہے اولادا دی شفا لے اللہ دن ویلے دھوپ چلیڑ دینے شاہ شام ویلے اللہ مچھر چلیڑ دینے اللہ
انہاں دی اولاداں نو صحت نال حق کے نال فرما اللہ انہاں دی اولاداں نو صحت نال اللہ حق کے نال فرما اللہ بڈے والدین اللہ ہسپتالاں دے چوکیداراں دے دھکے کھاندے نے اللہ جنہاں دی اولاداں بیمار نے ہم دی رحمت دے نال بیماریاں نو رفع فرما اللہ پریشان بندے بندیاں دیاں پریشانیاں رفع فرما اے اللہ سمجھ اندر جنہاں دے والدین اولاداں بیوی بچے خاندان محلے دار جتھے جتھے بیمار نے اللہ اپنی رحمت دے نال سب نوں شفائے کاملا جلا عطا فرما اللہ اولاداں بیمار ہو جان ماپیاں دیاں نیندھاں اُڈ جاندیاں نے اللہ جنہاں دیاں اولاداں بیمار نے اللہ صحت نال امکنار فرما اللہ بیماراں دی راتاں دکھاں چ لمبیاں ہو جاندیاں نے اللہ جو تیرے بندے بندیاں بیمار نے اللہ انہاں نوں شفائے کاملا جلا عطا فرما اللہ بیمار بندہ ہر روز تیرے نیلے آسمان وال نظر چک چک اللہ ویندا کدو تیری رحمت دا دروازہ کھلے تے میں اللہ زمین تے چل پھر سکا اللہ تو تے ایوب نبی نو 18 سال بیمار رکھ کے شفاواں دین والے مولا کریم اپنی رحمت دے نال انہاں دا نبیاں والا کیتا وے تیرے سوا بیمار کوئی نہیں کر سکدا تیرے سوا شفاواں کوئی نہیں دے سکدا اللہ اپنی رحمت دے نال بیماراں نوں شفائے کاملا جلا عطا فرما اللہ تے تیرے ہی مانگت نے اللہ آپ تے تیرے ہی سوالی نے اللہ جدوں دی او سوالی اللہ کدے کسے قبر کولو شفاواں نہیں منگیاں جدوں منگیاں تے تیرے کولو ہی منگیاں نے ساڈا ایمان بیمار کرنا تے تو کرنا ساڈا کیدا وے شفا دینا تے تو دینا اللہ اپنی رحمت دے نال روحانی جسمانی بیماری چ مبتلا نے اپنی رحمت دے نال شفائے کاملا حاضر عطا فرما اللہم اغفر لی وارحمنی اللہم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا اللہ جو تیرے بندے تیریاں بندیاں گناہ کر کے آگے اللہ انہاں تے راضی ہو جا اللہ اسی گناہگار راضی ہو جا اللہ بغیر حساب و کتاب و جنت دا داخلہ نصیب فرما اللہ جے اگر ساڈے کولو تو ایک رات دا حساب لے لے اللہ اسی تے ایک رات دا حساب نہیں دے سکدے اللہ اسی تے ایک دن دا حساب نہیں دے سکدے مولا اپنی رحمت دے نال بغیر حساب و کتاب و جنت دا داخلہ نصیب فرما اللہ جنت دا حقدار بنا مولا کریم جنت دا وارث بنا اللہ جنہیں دنیا تے گناہاں تے پردہ پائے کل نبیاں دے سامنے اللہ پردہ فاش نہ کرنا پردے پردے اندر جنت دا حقدار بنا اللہ پردے پردے اندر جنت دا حقدار بنا اللہ سارے روزے قبول فرما اللہ ٹوٹیاں پچیاں عبادتاں قبول فرما اللہ جے روزہ رکھنے دا حق اسی نبا نہیں سکے اللہ جویں دا رکھے اللہ قبول فرما اللہ نام دا قیام قبول فرما اللہ میرے ویر دا قرآن سنانا قبول فرما اللہ اللہ دا قرآن سننا قبول فرما اللہ اس مسجد خطیب صاحب دیاں بےنتا خوش اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہم رب حملی من صالحین اللہ اپنی رحمت دے نال بے اولادیاں نوں نے سال نرینا اولاد عطا فرما اللہ تیریاں رحمتاں دا مہینہ اللہ میرے ویر میرے قاری صاحب فروز والے دے گجراں والے دے قاری تارک صاحب اللہ دے اولاد دے مرد قلندر اللہ
انہاں دے باپ نے ساری زندگی تیرا قران حدیث سنایا اللہ انہاں دا بیٹا کاری تار اللہ قران حدیث سناندا اللہ چٹے والا گلا انہاں دی اہلیا میری بہن اللہ انہاں دے سوجا میری بہن اللہ تینوں رو رو آندی اے میرے ویر دعا کرنا اللہ مینوں کوئی پتر کوئی دھی عطا کر دے تاکہ کوئی مینوں امی کہن والا نظر آوے اللہ قاری صاحب مینوں روز کہندے نے اللہ نوں کہو نا مینوں پتر دے دے تاکہ میرے تو بعد مسلے دا کوئی وارث بنیا نظر آ جاوے اللہ اپنی رحمت دے نال نیک صالح نرینا اولاد عطا فرما اللہ گوجرانوالے دا میرا ویر وقار اللہ اودی بیوی میری امسیرا اللہ تے اولاد اللہ اس میں نیک صالح نرینا اولاد عطا فرما اللہ میں تے کانال سنیا کنا نال سنیا کانال ویکھے اللہ رو رو تیرے چمن نظرا جھک جھک اللہ سکیاں دے نال تیرے کول تھی پتر منگ دیے اللہ تیرے ویر وکار نو نیک اولاد عطا فرما اللہ میرا ویرا فرض شان پان جایا سکا ویر اللہ اولاد نیک صالح نرینا اولاد عطا فرما اللہ اس مجمع دے اندر جو بے اولاد نے اینا دوی دل کر دے اللہ اسی کام تو واپس آئیے کوئی ابو کہہ کے آواز مارن والا نظر آوے اللہ جدو کوئی بچہ ابو کہہ کے آواز مارن والا نظر نہیں آتا اللہ بابے دیا تھکاوٹ نہیں اتر دیا اللہ پریشانیاں دا حل نہیں ہوتا اللہ میرا ویر عبدل قیوم بے اولاد ایک سال نرینا اولاد عطا فرما اللہ میں کدا کدا نام لوا تو تے جنگل ہارے کئی میری بہنا انہاں مینوں اولاد دی درخواست کیتی ہے مولا میرے کول تے خزانے نہیں میں تے تیرے اگے اپیلا کرنا تیرے اگے درخواست رکھنا اللہ تے اولادیاں نوں نیک صالح نرینا اولاد عطا فرما اللہ تیرے کولو دیاں مک نہیں گئیاں تیرے کولو پتر مک نہیں گئے اللہ تو تے لانی والے دو عالمی اولاد اللہ تیری رحمت دے خزانے اج کمی نہیں تو تے شروع تو وی کل ہو اللہ احد اللہ آخر تے وی کفوا احد اللہ تو چاہے شعیب نو دیاں ہی دتی جانا یعقوب نو پتر دتی جانا تے موسیٰ نبی نو کچھ نہ دے تے مریم نو بن منگے اندر والے اللہ سیدھے تیرے در دے مانگت ہاں تیرے در دے فقیر ہاں اللہ تو ساڈا غنی ہے اللہ تو دھیاں دین والا تینو تے فاتحوں آخدا اللہ پانی دے قطرے تو اللہ بیٹیاں بیٹے بنان والا اللہ دیانو نے صالح نرینا اولاد عطا فرما اللہ اولادا نہ ہول باپے مر جا کون منجی پکڑ کے امی ابو کہہ کے روئے گا اللہ اولادا نہ ہول اور قبر پہ ہاتھ چکے ربا نغفر لی ولی والدی اللہ کون کہے گا اللہ اولادا نہ ہول ظالم طلاقا دے دیندے نے اللہ گھروں پہ گھر کر دیندے نے جس باپ دی بیٹی نو طلاق مل جائے اس باپ دے کلیجے آتے آریاں چل جاندیاں نے اللہ اپنی رحمت دے نال تے اولادیاں نو نیک صالح نرینا اولاد عطا فرما اللہ میرا ویرا سب اللہ دن رات تیرے کول گزرا والے دا اللہ اولاد منگدا اودی بیوی اللہ رو رو اولاد منگدی اے میرے بھائی آ سب
اولاد دا فرما اولاداں دے بہاراں تے میوے اسن اللہ بڈھے ویلے خلیل تیرا دروازہ کھڑکا رہیا ہے اللہ بڈھے ویلے زکریا چٹے وال پکڑ کے اللہ تیرے کول اولاد منگ رہیا اللہ اپنی رحمت دے نال ایک سال نرینا اولاد عطا فرما اللہ جنہاں نوں دتی آ حافظ قرآن عالم دین بنا اللہ قاری قرآن بنا شیخ الحدیث بنا اللہ چٹے والا دی حیا کرن والا بنا اللہ سفید والا دی قدر کرن والا بنا اللہ جو بچے قاری قرآن بن رہے نے اللہ اس بچے چ قرآن پڑھ دے نے اللہ قاری قرآن بنا اللهم انی اعوذ بکا من عذاب القبر واعوذ بکا من عذاب جہنم اے اللہ تو تیرے بندے بدیا فوت ہو گئے انہاں تے راضی ہو جا انہاں تے راضی ہو جا اللہ میرے بھوت راضی ہو جا مولا کریم جتے میرا بابا ساری زندگی محنت کر کر کے اللہ بوڑیا چک چک کے سانو قرآن پڑھایا اللہ جکان کہ میرا باپ زندہ ہوندا میں رب دا قرآن پڑھدا تیرے میرے بابے دا کلیجہ ٹر جاندا اللہ میرے بابے دیا محنت دا مل پی جاندا اللہ 42 سال دیا تھکاوٹ لے جاندیا پر مولا تیری قدرت دے اگے کسے دا زور نہیں اللہ تیرا ابو جتھے وی لیٹے اللہ اگر دنیا تے کلیجہ نہیں ٹریا اللہ قبر نو ٹھنڈیا کر دے اللہ خرکار اج وی تے میں اپنے باپ دا ہی پتر ہاں اللہ میری ماں نے بڑی محنت کر کر اللہ مینوں قرآن بنایا اللہ میری وردیاں دو دو کے فجر دے ویلے میری مائی سن چار بائنا بائیاں مسجد چھڈنے جانے والی اللہ بستر تے بیمار پئی اللہ میری امی نو شفائے کاملہ جلاتا فرما اللہ میری مائی نو صحت والی زندگی عطا فرما اللہ باپ دا وشورا تے پائی جب تک مینوں زندہ رکھے میری ماں دا وشورا نہ پانا اللہ جب تک میں زندہ رہاں میری ماں نو زندہ